السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او شیخ صاحب ولوں پیسے آ گئے بھلا؟ ہاں جی، مل گئے سی، منڈا پھڑا گیا سی۔ بھائی، میں کئی واری اوس بچے نوں آکھیا کہ مینوں تے دس دیا کرو۔ کئی واری مینوں پیسے دیندا، تہانوں نہیں دسدا، تہانوں دیندا تے مینوں نہیں دسدا۔ جی بھائی جان۔ اوہ مینوں نا میرے مامے دے منڈے نے دسیا سی، ایہہ چیمے نے۔ جی، جی۔ کہ توں جا، مینوں نا ایس ٹائم ضرورت سی کسے چیز دی ایتھے فرنیچر دے، کہندے اوہ فرنیچر دے متعلقہ۔ اوہ کہندے اوہ سٹیل دا وی فرنیچر بناؤندے آ تے لکڑ دا وی۔ جی، جی۔ اوہناں دا جیہڑا ایس ٹائم کم آ نا، پورے پاکستان دے وچ مشہور آ۔ اللہ دی رحمت آ جی، سامان تیار کریدا، مال تیار کریدا وا، بہترین کاریگر نیں ساڈے کول اور بڑی بڑی دوروں آرڈر آؤندے نیں ساکو۔ ایہہ جیہڑی دکانداری نا، ایہہ اخلاق دے سر تے آ۔ جی، جی، بالکل جی۔ اوہ جیویں جیویں مینوں، اوہ چیمہ آپ پالش دا کم کردا، میرے مامے دا منڈا نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ڈیکو پینٹ دا کردا۔ اوہدا چھوٹا بھرا وی ساکو کم کردا رہیا وا۔ بڑے اچھے نیں دونے بھائی، بہت اچھے نیں۔ ماجا وی تہاڈے کول تے کم کردا؟ ہاں جی، ہاں جی، ماجد، ماجد۔ ہاں جی۔ تے میں، ایہہ وزٹ کراؤ نا فیر سانوں۔ ہاں جی، بسم اللہ، آؤ۔ ایہہ بہترین فوم آ جی، بہترین نمبر 1 فوم آ۔ مطلب ایہہ آ بھائی، جی، جی۔ زمانے تے ناں تہاڈا اودوں بننا جدوں تسیں کم اک نمبر کرنا۔ میں کہندا ویکھو جی کیسا شنیل دا کپڑا۔ تہاڈا اک نمبر کم سن کے کتھے میلسی آ۔ ہاں جی، ہاں جی۔ اوتھوں مینوں کال آئی آ کہ اوہ حافظ والیاں دے جا، اوہناں دا کم توں دیکھ۔ فیر اوہ مٹیریل we اوہناں دا چنگا ہوندا۔ پیسہ لائی دا چیز تے جی، پیسہ لا کے پیسہ کمایا جاندا۔ پیسے نال ای آ جی ساریاں بہاراں۔ جی، جی۔ پیسہ نہیں تے زندگی جیہڑی آ برباد آ۔ ہاں جی، ہاں جی۔ بھا جی، کی گل آ؟ کی ہویا؟ ماشاءاللہ۔ آہ بھا جی، ایہہ کوئی پنڈ دا منجا تھوڑا وا کہ جے توں بھڑک کے تھلے ڈگ پینا تسیں۔ ایہہ جداں مرضی ٹپو تسیں۔ ہاں جی، بچے کھیلن، لیکن فیر وی ایہہ نہیں، کم تہاڈا جیہڑا اوہ دیکھن وچ آیا کہ بھئی کم تہاڈا، تہاڈے ڈیزائن چنگے آ۔ ہاں جی، ہاں جی۔ کی ہویا؟ ایدھروں صحیح نہیں سی؟ پتہ کی گل آ؟ جی، جی۔ مینوں ایہہ چیک کرن دے وچ کوئی حرج نہیں۔ نہیں، نہیں، چیک کرو۔ مطلب ایہہ آ جی، جی۔ کہ جیہڑی چیز بندہ کھڑے، اوہدے وچ اعتماد ہووے۔ ہاں جی، ہاں جی، اعتماد تے ہے جی، بہترین لسانی دی لکڑ لائی دی ہے جی اسیں۔ بہترین۔ بھا جی، روٹی ہضم کر رہے جے، کی ہویا جے؟ ساڈے بچے ہیگے آ آپ ہترے۔ آپ ہترے۔ اوہ ماردے آ چھالاں۔ میں کہنا سپرنگ جیہڑا اوہ نہ ڈسٹرب ہووے۔ نہیں، نہیں، سپرنگ بہترین ہوندے، ایہدے اتے فوم چڑھیا ہوندا بھائی نے، فوم کٹ کے وچ۔ بھا جی، ایہہ کی کر رہے او؟ چھوٹا منڈا میرا ہیگا کبا جیہا۔ جی، جی۔ ایس ٹائم پورے محلے چ اوہدی ٹکر مشہور آ۔ اچھا، اچھا۔ اوہنے اپنے دادے دی ٹکر مار کے نکسیر توڑ تی۔ میں کہہ رہیا، ایہدے وچ بے غیرتا جی، بے غیرتا، ایہو جیہے بچے نوں بے غیرتا کہندے۔ اوہ فیر اپنے اپنے فیملی دا ہوندا حساب۔ ہاں۔ لکڑ تہاڈی جیہڑی دادے نوں کون ماردا جی، ویکھو تے سہی۔ اوہ شغل وی تے ہوندے ای آ گھراں دے وچ۔ اوئے ایڈا کیہڑا شغل آ کہ دادا ای ٹپا تا پھڑ کے؟ میں ٹکر مار تی نک چ۔ او بھا جی۔ ایہہ کرنٹ جے ایہناں چ، ایہہ رات جداں جداں رات ہوندی نا، اوہناں اوہناں اسیں بلب لائی دے آ، فیر ذرا پالش چمکدی آ، گاہک جیہڑا مطمئن ہو جاندا۔ ایہہ ویکھو، ایہہ بہترین، ایہدے نال دے دو سیٹ اسیں کراچی بھیجے اور اگوں فیر دو سیٹاں the order آ۔ تے اک بن گیا وا، اک بن کے آ رہیا۔ ڈیزائن تہاڈے جیہڑے نا جی، ماشاءاللہ، اوہ دیکھن دے قابل آ۔ بھائی جی، آرام نال بہی دا ایہناں تے، بھائی جی، آرام نال بہی دا، مطلب ایہہ تے بے سکونی جیہی کر رہے او تسیں۔ ایہدے تے تے انج جدوں ڈھو لاوو گے، تہانوں ذہنی سکون ہو جائے گا، تسیں پرانیاں سوچاں چ چل جاؤ گے۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ بھائی نا، ساتھ کبا جاندا اے جے، اکھاں تے کھولو، اکھاں نہیں کھولو گے، سارا معیار ساڈا کداں ویکھو گے تسیں؟ بھائی جی، جیویں تسیں آکھیا نا، میں تہاڈے کہن دے تحت چل رہیا۔ جی، جی۔ تسیں کہیا ڈھو لا کے سوچو، تسیں پچھلی دنیا چل جاؤ گے۔ ایہہ گھر لے کے جاؤ گے، اودوں سکون ہونا، ایتھوں تے ملازماں نے منٹ چ ٹھا دینا تہانوں۔ چلو فیر ایتھوں میں اٹھ جانا، میں ایدھر چلے جانا۔ ہاں جی۔ مطلب ایہہ اے بئی سانوں چیز کھری چاہیدی اے۔ بئی کھری تسیں کھانی اے بھا جی، چیز کھری اے تے ایڈی وڈی دکان آ، چیز کھری اے تے ایڈی دوروں بندے نے تہانوں میلسی چوں فون کیتا۔ بئی چیز کھری آ تے بہترین کر گیا۔ ویکھو تے سہی مال تسیں، ایداں the design کسے ہور میکر کول نئیں پیا، کسے فرنیچر والے کول نئیں پیا ہیگا۔ تہاڈے کاریگراں دی جیہڑی دھم آ نا ایس ٹائم، ہاں جی، ہاں جی۔ اسیں دیکھی دا یوٹیوب تے آلے دوالے۔ جی، جی۔ تسیں ایس ٹائم نا چھائے پئے آ۔ ہن تسیں صوفہ لینا یا بندہ کم تے لوانا ساڈے کول؟ ساڈی تعریف ہو گئی، بس ٹھیک ہو گیا۔ اگوں دسو ہن۔ ایہہ پڑپڑی نوں کھچ پیندی، گھڑی مڑی پھڑ لیندے ایہنوں۔ کی گل آ بھائی، تسیں میرے نال گل کرو۔ بیٹھ کے جدوں مینوں سکون آؤندا نا۔ جی، جی۔ کی ہویا؟ او بھائی جی، ایتھے ڈاکٹر دی دکان تے آئے جے؟ ہیلو، او کی گل آ بھائی، کی لینا ای او؟ گاہک نوں نا پریشان تسیں کرو گے۔ اچھا۔ تہانوں رزق دی تنگی آئے گی۔ تے تسیں سانوں پریشان کرن ڈئے جے ساڈے۔ میں پریشان نئیں کردا۔ ہاں جی، ہور کی کرن ڈئے تسیں؟ تہاڈے صوفے ایڈے خوبصورت، ایڈے اچھے آ، ایڈے آرام دہ آ، بندہ جڈا مرضی گناہگار ہووے، ایتھے بہہ کے سکون اوہنوں ہو جائے گا۔ سکون ہو جائے گا، لیکن ایداں ای بیٹھے رہوو۔ ایہہ ہتھ نہ بہتا اوہنوں لاوو تسیں، داغی لا دینے آ، سارا داغی ہو گیا نا مال۔ تے اوہ تاں کسے ملازم نوں آواز دیو، پہلے میرے ہتھ دھوا دین، میرے کول ہتھ لگ جانے صوفے نوں۔ مینوں مچھی کھا کے ہٹے آں، تیرے کیہڑی گلوں ہتھ دھوائیے اسیں بھائی؟ او توں پورا دھون والا وا، تینوں کتھوں کتھوں دھوواں گے اسیں؟ توں گل کر، توں لینا کی آ؟ توں گھڑی مڑی کملیاں طرح بہہ جانا آ کے۔ جیہڑی گفتگو ہوندی نا دکانداراں والی، اوہ میرے نال کر۔ نئیں، اوہی کرنے وی تسیں باندر کھادا، تیجا صوفہ جتھے تسیں چھالاں ماردے ایتھے تک آ گئے جے۔ فیر تسیں صوفے تھوڑے رکھ لو۔ نئیں، صوفے تے رکھے آ، ڈیزائن مختلف ہیگے نیں بھائی، اوہ دیکھو نا، اودھر بٹن لگے ہوئے نیں، ایہہ ویسے ڈیزائن دے وچ ہیگا۔ ہاں جی۔ اوہ کی مطلب کومے چ چل جانا چیز تے بہنا جدوں تینوں اینج کر کے، کی ہوندا؟ جی؟ آہ نئیں صحیح۔ اوہ ایہہ بہن والا نئیں بھائی نے، ایہدے اتے میک اپ دیاں چیزاں جدوں گھراں دے وچ مہمان آؤندے آ، جی، جی۔ جگہ تھڑ جاندی آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں تے بہہ جاندے نا گھر دے۔ نئیں، ایہہ تے نئیں بہی دا بھائی نا۔ ایہہ تہاڈے فیملی دے نا مہرے ہلے آ، اوہ نئیں بہہ سکدے۔ اوہ کی ہویا؟ آہ اسیں بیٹھے آں، سانوں کچھ ہویا؟ او لیکن ایہدے تے بہی دا نئیں نا، ایہدے ہوندا کہ ماڑی جیہی ایداں ٹیک لا کے اینج کھلو گئے یا تصویر لوا لئی یا ایہہ فیر ایداں ای آ جداں وی تسیں کمد نال ای آ ساریاں بہاراں، سیانے کہندے۔ بھائی جی، او بھائی، کنے کو دناں دا نیندرا توں؟ او کی ہویا تینوں؟ ایدھر آؤ سر، ایدھر آؤ کھلی جگہ تے، ایدھر آؤ، ایدھر، ایدھر۔ ایہہ جناب، ایہہ جیہڑیاں چیزاں تسیں ساریاں ویکھ رہے جے نا، ایہہ ساڈیاں سیل شدہ چیزاں ہوندیاں۔ ایداں گاہک جیہڑا فیر اوہ گلاں کردا، کہندا داغ لگا وا یا ایہناں دے آہ ویکھو نا، ایہہ جیہڑے ایہہ مضبوطی اے جیہڑی ایہناں دی ڈانواں ڈول ہووے، فیر گاہک سانوں پریشانی دیندا وا بھائی نا۔ جیہڑی تسیں لکڑ استعمال کردے آ نا، سانوں اوہدی اینی کو، میری گل سن۔ ہاں جی، سناؤ۔ جدوں میرے مامے دے منڈے شیمے نے دسیا نا کہ جیہڑی حافظ والے لکڑی استعمال کردے آ، اوہ تسیں گبھرو کھوتے دے وی لک چ مارو نا، اینج کر لیندا۔ ہاں جی، ہاں جی۔ سانوں پتا۔ ہاں جی، ہاں جی، پتا۔ لکڑی تہاڈی چنگی اے۔ ہاں جی، مہربانی۔ ہن مسواک لینی ساڈی لکڑ دی تسیں کہ صوفے لینے، کی کر رہے او تسیں؟ فرنیچر تہاڈا ایس ٹائم مینوں پسند آ، بنایا تسیں شوق نال آ۔ ہاں جی، ہاں جی، شوق نہ شوق، شوق نئیں۔ او کوئی کل نہ مروا لئیں بھائی، نواں مال آ، کوئی کل پتری۔ کل میرے جوانی چ نکلے سی، اوہ میں لائی کریم، ستے ای کریماں ملا کے۔ ہن ایس ٹائم تہاڈی دعا نال میں تہاڈے سامنے ای آں۔ وی کل ای نکلنے، ایہو جیہی جلد تے کل ای نکلدے، ہن سٹرابیری تے نکل نئیں سکدی تہاڈے۔ کل کل ای نکلنے، کل پھوڑا ایہہ تہاڈی۔ تہاڈے منہ تے تے نٹ کاول نکلدے آ۔ عجیب گل کر رہے بھائی تسیں، کدھر نوں گل لے جاندے جے فیر؟ او بھائی، ایہہ سرہانا والی سائیڈ آ، ایتھے پیر نئیں رکھی دے، تھلے لاؤ۔ میں ایتھے بیٹھا واں، تسیں بیڈ اودھر نوں کر لو۔ او بیڈ تینوں نئیں برداشت کر رہیا، توں اتے جتی وی لے کے رکھیں گے۔ چل، ایہہ لا تھلے، تھلے لاؤ پیر۔ تے شیمے نے ایہہ نئیں سی دسیا کہ اوتھے پیر تھلے کر کے بہنا۔ ایہہ کی اے؟ ایہہ ڈریسنگ ٹیبل آ بھائی۔ ایہہ مینوں پسند نئیں۔ کیوں؟ ایہدے وچ چیز ای کوئی نئیں۔ اوہ چیزاں جدوں تسیں گھر لے کے جاؤ گے نا، ایہدے وچ کریماں، پرفیوم، شیمپو، تیل، آہ جنیاں وی تہاڈے مٹیریل نوں آہ میل لاہن والیاں چیزاں، اوہ ساریاں ایہدے چ ہوندیاں پئیاں۔ لوڑی پوڑا اسیں ایہہ چ رکھ سکدے آں؟ ہیں؟ لوڑی پوڑا رکھ سکدے آں؟ اوہ کی ہوندا بھائی؟ ہم نمک پارے رکھ سکدے آں؟ نمک پارے، بتانا جو مٹھی چیز جیہڑی مرضی رکھو بھائی نے، لیکن ایہہ مطلب فائدہ کوئی نئیں ہونا۔ ایہدے وچ صرف تسیں آئل رکھ سکدے جے، کریماں رکھ سکدے جے، فیشل رکھ سکدے جے۔ او کدھر چلا گیا؟ ہیلو بھائی۔ اوئے ہوئے، او بھائی جی۔ آہ کیہڑی لکڑ آ؟ ایہہ وی لسانی لکڑ آ بھائی۔ نہیں، لکڑ دا تہاڈی دا جواب نہیں۔ ایہہ شیٹ لگی اتے۔ ہاں۔ بہترین پالش آ، جس رنگ دی، او ویکھیں او بھائی اوئے۔ لکڑ تہاڈی دی جیہڑی مضبوطی آ نا، جی جی۔ اوہ مینوں چیمے نے دسیا کہ اوہ لکڑ جیہڑی آ، دیکھو نا ہن، ایہہ سخت آ۔ او بھائی نے فیر مضبوط آ۔ او ایہدی مضبوطی دا سانوں پتا وا، تہانوں ٹینشن مضبوطی دی۔ آؤ پہلوں آرے تے لے جانا، دو کو بالے تہاڈے متھے چ مرواؤنا اوتھوں۔ لینا کی آ بھائی نے، لینا کی آ تسیں؟ کوئی ریٹ پچھو نا، میں ایہناں دا دساں۔ لینا کی آ تسیں، اوہ دسو مینوں۔ اوہ میں چیز دیکھ رہیا، ہور کوئی چیزاں ہے اپنے کول؟ ہاں جی، ہاں جی، ہیگیاں، کرسیاں پئیاں جی آ۔ نہیں، کرسیاں تے فیر گھراں دی زینت آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ جیہڑا ایس ٹائم تہاڈا بیڈ آ، جی جی۔ ایہہ ہیگا ڈیکو پینٹ دا۔ جی جی۔ ایہہ مینوں پسند آ۔ مہربانی بھائی، مہربانی۔ پتا کی گل، ایہہ چھوٹا، سانوں وڈا چاہیدا۔ بھاجی، ایہہ ڈبل بیڈ آ، ہور کنا کو وڈا مطلب؟ اوہدے نال ایہہ ہوندا جی کہ ایہہ چیز چنگی لئی ہووے نا جی۔ جی جی۔ اوہ فیر گھر دے وچ اللہ معافی دیوے جداں وی آوے۔ بھائی نا، او کی گل آ، تہانوں کوئی بیماری اے گھڑی مڑی سون دی؟ تسیں آہ مال دیکھو تسیں۔ تہاڈی ہٹی تے آ کے میرے کالجے ٹھنڈ پے گئی۔ او کیہڑی ہٹی بھائی؟ تہاڈی محبت، تہاڈا پیار دیکھ کے نا۔ بھائی جی، اٹھو تاں۔ تہانوں میں کنی واری کہیا نہ لمے پوو، ایہدا سانوں وی سستی پیندی اے، کاروبار آ۔ تسیں سانوں دیکھو میزبان، تسیں ایہہ دسو سانوں کہ تسیں چیز کیہڑی لینی آ؟ ایہہ کی اے؟ ایہہ بھائی میز ہیگا وا، ایہہ سارا پلاسٹر دا کم آ، آہ شیشہ وا۔ ایہہ رنگدار جیہڑا آ، ہور رنگ آ، آہ ہور رنگ آ۔ ایہہ ایہدا دیکھو نا بھائی جان، ایہہ بھائی ہیگا، دیکھو نا، ایہنوں تسیں ایداں کھول کے ایہدے وچ اپنیاں ضروریات کوئی چیزاں رکھ سکدے تسیں جی۔ اور آہ سائیڈ وی بالکل ایداں ای آ۔ ایہہ لو جی۔ اچھا، ایہہ آہ وی اس طرح ہو جاندا؟ ہاں جی، ہاں جی، ایہہ ویکھو۔ ایہہ نہیں، ایہہ نہیں، ایہہ بھائی فکس آ۔ اک ساڈے کول پہلا فریم پیا سی اوہدا، ایہہ وی ایہہ ساڈے کول۔ تسیں اس طرح کرو۔ جی جی۔ اپنے کول جالی ہیگی آ؟ جی ہاں جی، جالی منگا لاں گے۔ تسیں آہ تے آہ تنے ای پھٹے لاہ دیو۔ اچھا اچھا۔ ایہدے اتے جالی لا دیو، تھوڑی جیہی ایتھے جگہ رکھ دیو، میں ایہہ چ چوچے رکھ لؤں گا۔ پتا کی آ؟ او تیری مدد۔ پالے ٹھردے آ۔ او 50,000 دا جاندار چیز آ، بھاویں 50واں دا ہووے۔ او 50,000 دا پیس آ بھائی، 50 کی ہوندا؟ او کی ہو گیا جی، 2500 روپیہ تے مزدوری لئی اوہنے صرف جیہنے پینٹ کیتا ایہنوں۔ مت وجی بھائی تہاڈی۔ نہیں، فیر ایہہ رہن دیو۔ ایہہ کیہڑے چوچے رکھن ڈیا بھائی توں، ہیں؟ ایہہ ویکھو بھائی نا، ایہہ خوبصورتی آ گھراں دی۔ آؤ، ہور کجھ ویکھ لو۔ آؤ، ایہہ تہاڈے، ایہہ رکھنا کتھے تسیں؟ تسیں اصل دے وچ تسیں لین کی آئے جے؟ تسیں اس طرح کرو، پتا کی گل آ؟ جی جی۔ میں کہندا جیہڑی گل مک جائے نا، اوہ وادھے والی ہوندی اے۔ تہاڈی مہربانی، بہہ کے گل کرنی۔ اگر تسیں لمے پئے، میں ہر شے کھڑی کر دینی اے۔ فیر جو ایداں ڈھو لا لا گل کرو گے۔ میرا لک نہیں ٹٹا یا میں کوئی سفراں دا مینوں ٹٹا ای لگدا بھائی نا، تسیں گل کرن توں پہلوں سوں جاندے چیز تے تسیں۔ آہ جیہڑا پچھے ڈھو آ نا ایہدی۔ جی جی۔ ایہہ ہیگا، ایہہ مکمل بیڈ آ جی۔ نہیں نہیں۔ ایہہ 2 لکھ، کی مسئلہ؟ پتا کی اے؟ جی جی۔ ایہنوں تسیں لاہ دیو۔ ایہہ ڈھو؟ ہاں۔ ایہہ ڈھو لاہ کے اتے لمی پا کے فیر گڈی دے وچ لدائی دا، اوہ لاہنی پینی اے، تہانوں کہنا نہیں پینا۔ میں پتا کی، میں آکھنا ہور چاہ رہیا۔ جی جی۔ آہ پچھوں ایہنوں لاہ دیو گے نا، اک پھٹا اودھر لا دیو۔ اچھا۔ اک پھٹا ایدھر لا دیو، 4-4 فٹ دا۔ 4 فٹ دا پھٹا اودھر لا دیو، 4 دا اودھر لا دیو، 3 فٹ دا ایدھر لا دیو۔ ایہہ لاشاں پاؤنیاں؟ ہیں جی؟ لاشاں پاؤنیاں ایہدے تے؟ اوئے بھائی نے، بیڈ مکمل تیار آ۔ ایہدے اتے صرف میٹرس۔ جدوں تسیں کسے دی مجبوری سمجھو گے نا، فیر سودا وکے گا۔ ہن صحیح طرح دسو بھائی، تسیں لینا کی اے ایہدے چ؟ او یار، ہور میں ایتھے اللہ معافی دیوے کتے روٹی ہضم نہیں کرن آیا۔ مینوں تے ایداں ای لگن ڈیا۔ مینوں صرف مال نہیں چاہیدا، نال بندہ وی اک چاہیدا۔ چلو جی، ایہہ تے مہربانی جی، وڈا گاہک آیا، تسیں ایتھوں وی مال لے جانا، اوتھے وی تیار کراؤنا۔ ہاں۔ جی۔ کیہڑی گلی چ نکل جاندے جے، پچھ تے لیا کرو پہلوں۔ ہاں جی، ایہی چونک آ جتھوں پہلوں ہو کے گئے آپاں۔ او کی ہویا جے؟ میں دیکھ رہیا آہ وی لکڑ تہاڈی نا بڑی ستھری آ۔ ایہہ وی لسانی لکڑ آ جی۔ ہاں جی، ہاں جی۔ جی جی۔ ایہہ ویکھو، ایہہ سائیڈاں ہیگیاں اس دیاں۔ ایہہ سائیڈاں نیں، ایہہ وی بیڈ، ایہہ وی ساکو جوڑا ای سی۔ ایہہ اسلام آباد گیا اک پیس ایہدا، تے اک ایہہ سیمپل ساڈے کول پیا۔ ٹائم میں تہانوں نا اپنی ضرورت توں باہلا دے دتا۔ جی، جی۔ تہاڈا سانوں ملن ورتن بڑا چنگا لگیا۔ جی، جی۔ میں کہندا ہن آپاں بھا کریے۔ ایدھر آؤ، گل سنو۔ تے تسیں وی کم کرو، میں وی اپنے۔ ایتھے آؤ، ایتھے ڈھو لاؤ ذرا میرے نال۔ ایہہ ایتھے کھلو کے ہن مینوں دسو کہ تہانوں ایہناں چوں کیہڑا پیس پسند آیا؟ اودھروں آیا وا، اوہ ڈبل آیا وا، اوہ صوفہ جتھے بہہ کے آئے جے، اوہ پیس کرنے آ؟ اوہ تے اللہ میاں دا دتا ساڈے کول سارا کچھ آ۔ بے شک جی، بے شک۔ فرنیچر وی اسیں، چیما ایتھوں ای لگیا سی۔ او تسیں کتھوں کھڑنا؟ اوہ تے لے گیا وچارا ایتھوں، توں کتھوں کھڑنا؟ ہن جیہڑی مین پرابلم اوہ ایہہ آ کہ وڈا منڈا ہیگا پہارواں دا شوقین، پہارو پالدا اوہ۔ اچھا، اچھا، اچھا۔ اوہنوں لحدہ مکان بنا کے دین لگے ہن۔ اوہنوں مکان تاں اوہنوں وی لحدہ دتا، چھوٹے نوں وی لحدہ دتا، دوسرے نوں وی، ایہہ ساریاں دے اسیں گھر لحدہ لحدہ بنائے آ۔ مہربانی جی، مہربانی۔ مال ڈنگر واسطے اسیں رقبہ لحدہ رکھیا، اوتھے مال ڈنگر اپنا بدھا۔ اچھا۔ اوہ ہن جیہڑا شان آ وڈا منڈا، جی، جی۔ اوہنے اک وڈا پہارو پالیا، دیسی بکرا، چنگی نسل دا، شکارپوروں لیاندا۔ اچھا، اچھا جی۔ راجن پور دے پہارو ساڈے کول بتھیرے آ۔ ہاں جی، ہاں جی۔ لیکن ایہناں شکارپور دا نا، اوہ بڑا اتھرا۔ اوہ لمی ویل they ہوندے آ جی، اوہ اچھے۔ لمبی ویل تاں بدھدے آ اوہ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اوہنے ایہہ کیتا، اوہدے کول میں تاں کہوں گا شرارت ہوئی آ۔ اچھا۔ اوہ اسیں شرارت وی نہیں کہاں گے۔ اوہدی جلدبازی نے تھوڑا جیہا نا ساڈا مسئلہ خراب کرتا۔ کی خراب کرتا؟ اوہنے لیلا بنھ تا آ کے دروازے نال۔ اچھا۔ اوہ لیلا کتے مچھریا ہویا سی۔ اچھا۔ اوہنے ماری ٹکر دروازے دی، پھٹی کڈھ تی۔ اوئے ہوئے۔ ہن گاہاں سردی دا موسم آ۔ اوہدے وچ دی ہوا جدوں اندر جاندی آ نا، فیر نیانے پالے ٹھردے آ۔ ایڈی کو اک لکڑ دے دیو سانوں، تے کل اپنے کول ہوندے آ، دو چار کل دے دیو۔ تے جتھے کل دینے آ تے ہتھوڑی تے نال ہونی آ، جتھے ہتھوڑی دینی آ، اک بندہ تہاڈا نال سانوں چاہیدا۔ 15 یا 20 منٹاں دا کم آ۔ منڈے نوں میں بھیجدا، اوہ سائیکل تے تہاڈا کاریگر آ جاندا۔ تے ایہہ جیہڑا سامان تہانوں اسیں وزٹ کرایا، چیزاں دکھائیاں۔ اوہ ماشاءاللہ سارا سوہنا سنکھا، یقین کرو مضبوط۔ تے ایہہ مزیدار جیہنوں کہندے نیں بئی کم ہویا، جی، جی۔ اوہ آ۔ تے آہ جیہڑی تہاڈے فرنیچر چ کوئی غلطی نہیں کڈھ سکدا مائی دا لال۔ نہیں، نہیں، غلطی۔ نہ ڈیزائن چ، نہ اوہدی اپنا لکڑ چ، نہ مسترے پنے چ۔ تہاڈا سارا کم VIP آ۔ اوئے، ایہہ تاں ساڈا کم ہو گیا، تیرا کم ایہہ آ کہ تسیں اوتھے لکڑ لوانی۔ بس اوہ پھٹی آ، کڈھی دے دیو۔ پتہ کی آ، تیری ماں، او چپ اے۔ 1.5 گھنٹے دا توں ایتھے میرے نال گھمن ڈیا واں۔ او تینوں اینا نہیں پتہ لگدا؟ ایہہ اسیں کی باہر مطلب مستری بھائے آں؟ اسیں منجیاں پیڑے ٹھوکدے آں، آہ دروازے بناؤندے آں اسیں، آرا لایا باہر اسیں۔ او تیری مت وجی بھائی، فرنیچر اوئے آہ شوروم آ بھائی، ایتھے کل پھٹی دا کی کم آ؟ اوئے، او چل بھائی، چل۔ روویں ایدھر، اینی کو پھٹی چاہیدی اے۔ اوئے، اسیں کریٹ بناؤندے آں امباں والے ایتھے، ہیں؟ ایویں پریشان نہ اپنے ذہن چ لیائی۔ او پریشانی کاہدی آ بئی لکھاں دا مال آ تے توں اوتھے 2 روپے والی پھٹی دی گل کرنے آ۔ میں تہاڈا کم نہیں مکن دیندا۔ سانوں اک کھرلی وی چاہیدی اے، جیہدے وچ 8-10 ڈنگر ببر شیراں وانگوں کھلو کے اپنا کھان پین۔ اوئے چل، او توں ای مینوں ڈنگر لگن ڈیا۔ چل، چل، او چھیمے کول ای چل ایتھے۔ میں کہہ رہیا کہ جدوں تسیں کھرلی بناؤ گے۔ او توں مینوں کھرلی کیہڑی گلوں کہن ڈیا؟ آہ کھرلیاں والا کم لگدا؟ آہ شوروم چ اسیں کھرلیاں ڈنگراں والا کم کرنا؟ کیسی ڈنگر طبیعت آ تیری یار؟ کتھوں توں مینوں اٹھا کے لیاندا تے کتھے توں میرے نال بحث کرنی آ؟ پیسے دینے آ۔ او پیسے اسیں نہیں لینے، چل۔ میں پیسیاں نال کم کراؤنا۔ او لکھاں دا مال بندا، 1300 دی کھرلی پچھے توں ساڈے شوروم تے آ گیا۔ تینوں پتہ کنا ناں ساڈا؟ ایتھے تینوں ملازماں لمیاں پا کے تیری اوہ کل پتری کرنی، تینوں لگ پتہ جانا۔ او چل۔ جا، ایڈے توں ہتھ چھٹ ملازم رکھے آ۔ باہر ہو توں، چل ایتھوں۔ او میں چلے جانا، میرے ابو فوت ہوئے آ۔ اوئے ابو فوت ہوئے تے چل۔ او یتیماں تے ہتھ رکھی دا۔ مسیتوں منجا لے توں ایتھوں بیڈ لین آ گیا، چل۔ جنتا دے جھوٹے رحمدل لیندے آ۔ اوئے تیری وجہ توں سانوں دوبارہ ایسے شوروم تے سپرے مارنی پینی، نکل ایتھوں، چل۔ اک کھرلی دی خاطر بندہ کنا پینڈا کردا۔ اوئے چل پینڈا نہ کر، چل ایتھوں۔